مسلمان جڑے ہیں مکہ دے وچ اے رومیاں دے حامی ہیں. کیوں؟ کیونکہ اہل کتاب ہیں. تے جڑے مشرکین مکہ ہیں قریش مکہ جڑے ہیں وہ ایرانیاں دے حامی ہیں. کیوں؟ کیونکہ ایرانی جڑے ہیں آتش پرست ہیں, اگ دی پوجا کریندے ہیں, انہاں کول بھی بوتاں ہیں, مکے والے کول بھی بوتاں ہیں. اچھا رومی تے او ایرانی جاندے ہی کوئی نہ ان کے ساڈے حمایتی ہیں. کرکٹ میچ ہوندا ہے نا تے ایویں جوش چڑھیا ہوندا ہے, گھر بیٹھے ہوئے ٹی وی دے اوتے جوش لگدا پیا ہوندا ہے. او تیرا کی مطلب ہے؟ نہ تینوں کوئی ٹرافی لبڑی, نہ تینوں کوئی پیسے لبڑے, ایویں زور لائی جانا ہے. ناراض ہوتا پہ ایویں نہ مسلمان بھی نکے جے 100 150 200 مسلمان آئی تے 500 700 جڑے ہیں او قریشی ہیں, او کیڑیاں کوئی وڈیاں طاقتاں ہیں, بالکل نکمے جے مطلب بے طاقتے جے لوگ ہیں. رومن امپائر جس ویلے جنگاں کرندی ہے 4-4 لاکھ دے لشکر ہوندے ہیں ایرانیاں تے رومیاں دے, اے انہاں دے حمایتی بنے ہوئے ہیں. حمایتی بھی بڑے خطرناک قسم دے. ہویا ہے کہ ایران نے خسرو بختیار نے ہرکل نو شکست دے دیتی اردن دے قریب ایک میدان دے وچ, ہنے میں تانوں ذکر کرنا. تے جس ویلے شکست دتی تاں مشرکاں نے مسلماناں دا بڑا مذاق اڑایا تے آکھیا کہ جویں جنہاں دی حمایت کریندے آئے نا او بھی تواڈے طرح ایک نبی نو مندے آئے, عیسیٰ نو ہر گئے نا, ایویں آن قریب تسی بھی تباہ ہو جاسو ساڈے ہتھوں. ہاں سیدنا ابوبکر صدیق جاندے پین, انہاں دی تو میں ہو گئی. انہاں نے شرط لا لئی مشرکاں نال کہ ٹھیک ہے بھئی آج تک ساڈے حمایتی ہر گئے ہیں, پر میں تواڈے نال شرط لینا کہ 10 سال دے وچ او ہرا دے سن رومی دوبارہ, جنہاں دی حمایت اساں کرنے او دوبارہ ہرا دے سن. 10 اٹھاں دی شرط لگ گئی, سالاں دا ذکر نہ ہویا, 10 اٹھاں دی شرط لگ گئی. حضرت ابوبکر نے فرمایا کہ میرے جیندے جی رومی جڑے ہیں وہ دوبارہ ایرانیاں نے شکست دے سن, تے اگر انہوں نے شکست دے دیتی تو 10 اٹھ میرے, اگر نہ دے سکے تو 10 اٹھ تواڈے. شرط لگ گئی. حضور کو واپس آئے تے حضور نو آ کے شرمندہ ہو کے بہ گیا حضرت ابوبکر صدیق. حضور نے فرمایا کی ہویا؟ کہ میں بڑا غلط کام کرے آیا, میں شرط لا بیٹھا. ہن شرط حرام ہے. امام نصفی نے تفسیر نصفی دے وچ عقود فاسدہ دے نام تے پورا باب قائم کیتا ہے. غلط شرطاں, غلط معاہدے. انہوں نے آپ فرمائندے ہیں کہ اگر ایک معاہدہ شرن غلط ہوئے لیکن اسلام دی سربلندی واسطے تے رسول دی شان وداون واسطے کسی غیر مسلم نال کیتا جاوے وہ حلال ہے, انہوں عقد فاسدہ آن دین. یہ بھی چیزاں ہیں جی مسلمان علماء نو لڑائی دوے دی مسلک دی لڑائیاں نو چھڑ کے انہاں چیزاں دے پاسے آمنا چاہیے. ہن وہ جس ویلے شرط لا لی, حضور کو لا کے بہ گئی, حضور میں تو شرط لا بیٹھا تھا اٹھان دی, تے حضور نے فرمایا شرط تو ٹھیک لائی ہے, رومیاں نے ہرا دیونا ہے. سورہ روم دی پہلی 3 آیتاں اتریاں, الف لام میم غلبت الروم فی ادنی الارض وہم من بعد غلبہم سیغلبون فی بضع سنین. کہ الف لام میم غلبت الروم, روم والے ہر گئے فی ادنی الارض. ادنا آندن چھوٹے نو, طویل دے تضاد دے وچ آندا ادنا, طویل ہوندا لمبا, ادنا چھوٹا. ہن اس لفظ نو لے لو, رومی ہر گن. ماں کیا ہے نا کہ نبی دی زبان وچ جو نکل جاوے رب اونوں سچا کر دیندا. ایندا تمام مفسرین نے ترجمہ کی کیتا, ادنا دا دنا تو ترجمہ انہاں نے کیتا کہ قریبی زمین, مکے دی قریبی زمین. یہ ترجمہ بالکل غلط ہے کیونکہ مکے دے قریب ہے ہی کوئی نہ جتھے جنگ ہوئی آئی. او جنگ تو ہوئی ہے 400 میل دور, ادنا کیویں ہو گئی؟ اتھے اللہ وکھائندا ہے میں کی ہاں, تے اتھے وکھائندا رسول کی ہے, تے علم کینوں آندا ہے. غلبت الروم فی ادنی الارض, رومی مغلوب ہو گئے, شکست کھا گئے چھوٹی زمین دے وچ. آج تو 60 سال پہلے دنیا دا پہلا نقشہ بنیا ہے سی لیول میپ, کہ سطح سمندر دے حساب نال پوری دنیا دی بلندی کی ہے. آج تسی آندے ہو نا K2 27,000 فٹ اچا ہے, کی مطلب ہے؟ مطلب ہے کہ سمندر دی سطح تو 27,000 فٹ اچا ہے. اس سمندر دی سطح نو لیول, جی میں مستری لیول نہیں رکھیندا دیوار تے اساری کر دے ہوئے, اینو لیول بنا کے آج تو 60 سال پہلے انسانیت نے ایک نقشہ بنایا. اس نقشے دے وچ پتہ لگیا دنیا دا سب کل گہرا مقام
اردن تے شام دے بارڈر دے اتے ہے 50 بائی 10 میل دا ایک میدان. اندر ایک پاسے ڈیڈ سی ہے. ڈیڈ سی کے نو آندے بحر مردار جن دے وچ کوئی شے زندہ نہیں رہندی, نمک بہت زیادہ ہے. یہ 50 بائی 10 میل دا میدان ہے. اسے میدان دے وچ لڑائی ہوئی آئی ایرانیاں تے رومیاں دی, جن دے وچ رومی ہار گئے آئے. اللہ فرمائندا پہ الف لام میم غلبت الروم فی ادنى الارض, سب کو چھوٹی سب کو نیویں زمین دے وچ رومیاں نو شکست ہوئی ہے. اے میدان 413 میٹر نیواں ہے سمندر تو, سامنے اندے ہے پہاڑی سلسلہ, اس پر سمندر دا پانی نہیں آ سکتا. دنیا دا سب کل گہرا میدان اے ہے. انسان نو اج پتہ لگیا ہے 60 سال پہلے مصطفیٰ نو ادھر پتہ آئی, جدن نہ کوئی نقشہ بناون دا ہنر آئی نہ کوئی پتہ ہی سطح سمندر کی ہوندی ہے. اللہ دا پیج اندے منہ وچوں نکل گیا ہے نا کہ سب کل نیویں زمین ہے, تے میں بھی اللہ نہ ہوواں جے 1400 سال بعد ثابت نہ کر دیواں کہ دنیا دا سب کل گہری زمین ہے. آج ترجمہ صحیح ہویا ہے قرآن دا 1400 سال بعد. اس بارو زیادہ اپنے علم تے مان نہیں کرنا چاہیے عالماں نوں. 1400 سال غلط ترجمہ کریندے رہن عالم ادن الارض دا, اے 60 سال پہلے ایک ترجمہ صحیح ہویا ہے. اللہ فرماتا ہے غلبت الروم فی ادن الارض, سب کل نیویں زمین جیڑی دنیا دے ہے نا اتھے رومیاں نو رومیاں ہار گئے ایرانیاں دے ہتھوں. خسرو انہاں دا جیڑا بادشاہ ہے انہاں نام خسرو بختیار ہے, تے جیڑا ایرانیاں دا بادشاہ ہے انہاں نام خسرو بختیار ہے, تے جیڑا رومی فوج دا بادشاہ ہے انہاں نام ہرکل ہے. اصل نام ہے ہرکلس, اسی ہرکل آنے, ہرکل کوئی لفظ کوئی نہیں, ہریکل ہے رے دے ہیٹھ زیر نے ہرکل. ہرکل کدی نہ آکھیا کرو, ہرکل ایک خورش ہے, ہرکل نہ ہے ہوندا. انہاں دی شکست ہو گئی. ہن مسلماناں نو بڑا غم ہویا کہ ساڈے جنہاں دی حمایت کرندے آتے وہ شکست کھا گئے, مورال ڈاؤن ہویا. حضرت ابوبکر نے مورال اپ کرن واسطے شرط لا لئی, حضور نو آ کے دسیا کہ میں شرط لا کے آیا. حضور نے فرمایا شرط لائی ہے ٹھیک کیتا ہی, لیکن شرط تھوڑی ہے, 10 دی بجائے 100 اٹھ کر دے, تے 10 سال دی بجائے 8 سال کر دے. اللہ فرمائندہ پہ کدن شکست ہو سی غلبت الروم فی ادن الارض وہم من بعد غلبہم سیغلبون فی بضع سنین. اللہ فرمائندہ پہ 10 سالاں دے بعد 10 سالاں دے وچ اے رومی جڑے ہیں دوبارہ ایرانیاں نو ہرا دے سن. حضور فرمائندے پہ 10 دی بجائے 8 سال کر دے. اللہ فرمائندہ پہ 10 سال دے وچ, رسول آندے پہ 8 سال دے وچ. اللہ دے منہ تو جو نکل گیا ہے نا 8 تے 8 ہی صحیح, باویں قرآن دی آیت ہے. انہاں گلاں نو سمجھو, اے عقائد دے مسئلے ہیں. انہاں نو کیونکہ آج تک اسی غور نہیں کیتا, سوائے مدرسے دی کتاباں پڑھن دے کوئی کتاب نہیں پڑھی, سانو سمجھ نہیں آندی کہ اگلے نو گل کیویں سمجھاویے. او میاں سی منطقی دنیا دے وچ رہندے پئے ہیں, ریشنلائزیشن دی دنیا چ. انہیں جے میں چبلا مارن نال ایویں جذباتی کرن نال کسے نو فائدہ کوئی نہیں, حقائق دے اوتے گل کرو. اللہ فرمائندا پہ 10 سال دے وچ, رسول آندے پہ 8 سال دے وچ. اللہ نے کہنے منہ چ نکل گیا نا تو ٹھیک ہے. حضرت بکر گئے جا کے شرط لائی کہ میاں ٹھیک ہے شرط تہاڈی میری پکی, 10 دی بجائے 100 اٹھ, تے 10 سال دی بجائے 8 سال. 8 سال دے وچ وچ رومی جڑے ہیں وہ ہرا لئی سن. شرط ہو گئی. انہوں نے آکھے تیرا ضامن کون ہے؟ انہاں دے بیٹے ہیں عبد الرحمن بن ابی بکر, اے حالی تک مسلمان نہ ہوئے. انہاں نے ضمانت دے دیتی, انہوں نے اپنا ضامن دے دیتا. پھر ہجرت ہو گئی, مسلمان چلے گئے. غزوہ بدر جس دن ہوئی اس دن ٹھیک 8ویں سال پتہ لگیا کہ رومیاں نے دوبارہ ایرانیاں نے ہرکل نے خسرو بختیار نو ہرا دیتا ہے. یہ 100 اٹھ پھر لے گئے. نہ صرف شرط لائی گئی بلکہ اس شرط دے 100 اٹھ بھی لے گئے. انہوں آندن عقود فاسدہ. ایک چیز غلط ہے لیکن اگر رسول دی حرمت دی گل ہے, اگر اللہ دے دین دی سربلندی دی گل ہے تو تسی غیر مسلم دے نال ایسا فاسق معاہدہ بھی کر سکتے ہو, ایسا فاسد معاہدہ بھی کر سکتے ہو.